اگے ودھیے تے تہانوں دسیے، وزیر اعظم شہباز شریف اپنے دو روزہ دورے تے قطر تے دوحہ اپڑ گئے نیں۔ قطر دے وزیر مملکت برائے خارجہ امور سلطان بن سعد المریخی نے وزیر اعظم تے پاکستانی وفد دا پرتپاک استقبال کیتا اے۔ وزیر اعظم پاکستانی وفد نوں قطری مسلح افواج دے چاق و چوبند دستے نے سلامی وی دتی اے۔ وزیر اعظم تے پاکستانی وفد دی آمد تے دوحہ ایئرپورٹ تے دوحہ شہر نوں پاکستانی پرچماں نال سجایا گیا۔ وزیر اعظم امیر قطر شیخ تمیم بن حمد آل ثانی نال دو طرفہ ملاقات کرن گے۔ خطے تے عالمی امن لئی جاری کوششاں اتے وی تبادلہ خیال ہووے گا۔ نائب وزیر اعظم وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار، وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ، معاون خصوصی طارق فاطمی تے وزیر اعظم دے ترجمان برائے بین الاقوامی میڈیا مشرف زیدی وی وزیر اعظم دے ہمراہ سن۔ اپڈیٹ کر رہے ہاں، وزیر اعظم محمد شہباز شریف اپنے دورہ قطر تے دوحہ پہنچ گئے نیں۔ قطر دے وزیر مملکت برائے خارجہ امور سلطان بن سعد المریخی نے وزیر اعظم تے پاکستانی وفد دا پرتپاک استقبال کیتا۔ وزیر اعظم پاکستانی وفد نوں قطری مسلح افواج دے چاق و چوبند دستے نے سلامی وی دتی۔ وزیر اعظم تے پاکستانی وفد دی آمد تے دوحہ ایئرپورٹ تے دوحہ شہر نوں پاکستانی پرچماں نال سجایا گیا۔ وزیر اعظم امیر قطر شیخ تمیم بن حمد آل ثانی نال دو طرفہ ملاقات کرن گے۔ خطے اور عالمی امن لئی جاری کوششاں اتے وی تبادلہ خیال کیتا جائے گا۔ اور نائب وزیر اعظم وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار، وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ، معاون خصوصی طارق فاطمی تے وزیر اعظم دے ترجمان برائے بین الاقوامی میڈیا مشرف زیدی وی وزیر اعظم دے ہمراہ سن۔ اپڈیٹ کریں اس خبر دے حوالے نال، وزیر اعظم محمد شہباز شریف اپنے دورہ قطر تے دوحہ اپڑ گئے نیں۔ قطر دے وزیر مملکت برائے داخلہ، وزیر اعظم پاکستانی وفد نوں قطری مسلح افواج دے چاق و چوبند دستے نے سلامی وی دتی اے۔ وزیر اعظم نے پاکستانی وفد دی آمد تے دوحہ ایئرپورٹ تے دوحہ شہر نوں پاکستانی پرچماں نال سجا دتا۔